بچہ ساڈے کول آؤندا سیگا، ساڈا بھتیجا وا تے بہرحال ساڈے کول ای آؤندا سیگا۔ اسیں ایہدی عزت وی کردے سیگے، سانوں چاچو کر کے بلاؤندا سی ایہہ تے ساڈے کول آن کے مینوں دسدا سیگا بئی میری جائیداد جیہڑی ساری ویچن ڈیا جوائی ساڈا۔ تے بئی اک پلاٹ اوہنے ویچیا وا، ایہنے ایہی کہیا، ایہنے کہیا جی جیہڑا نال دا پلاٹ جیہڑا ہیگا نا، وی اوہدے وچ جگہ آپاں بنا دیندے آں، اوہ چلو آپاں مکان اوہنوں کرائے تے دے دیندے آں، وی چلو 2-4 روپئیے آؤن گے۔ فیر بعد چ مڑ کے ایہنے دوسرا پلاٹ وی ویچیا۔ ہن ایہہ گھر دی جگہ ویچن دے اتے اوہ آیا جوائی۔ فیر ایہنے جی پہلے پلاٹ ویچیا تے ایہنے گڈی لئی آ، گڈی لے کے گڈی چلاؤندا رہ گیا۔ بعد چ مڑ کے ایہنے گڈی فیر ویچی آ۔ جو کجھ وی کیتا، یعنی ایہناں نال فراڈ کیتا یا جو کجھ وی کیتا ایہناں دے نال۔ بنھن دی وجہ ایہہ سیگی وی ایہہ ساڈے کول آؤندا سی، آن کے سانوں باہر دسدا سی۔ گھر دیاں گلاں باہر دسے؟ باہر، ہاں، وی باہر گھر دیاں گلاں جیہڑیاں باہر جا کے نہ دسے ایہہ۔ ایہنوں ٹائی کر کے بنھیا سی، ایہنوں ڈراوا ڈروا دیندا رہ گیا، ایہنوں ماریا وی آ۔ فیر ایہدے والد نوں وی اوہنے ماریا۔ میں دیکھاں گا وی توں کداں دی زمین ویچدی۔ گھر والے کہندے کہ پاگل آ منڈا۔ ہاں، پاگل آ منڈا۔ نہیں، تسیں اس بارے کی کہندے؟ اسیں نہیں، پاگل نہیں اے، پاگل کیتا گیا ایہنوں۔